پیارے نبی نے فرمایا میں دو زبیاں دا بیٹا ہاں، اس کر کے تے اللہ دے نبی دا فرمان ہے نا الغرض بات نو اختصار نہ لگے ودائیے جناب عبداللہ دی شادی آمنہ بنت وہب نال ہوئی ہے۔ عبداللہ سفر دے دوران کسے سفر دے جاندے ہویاں شادی تو کچھ عرصہ بعد 25 سال دی عمر اندر سفر تے جاندے ہوئے انتقال کر جاندے نے۔ ادھروں جناب عبداللہ دی وفات تو بعد کچھ ماہ بعد یہ پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت بسعادت ہونا چاہتی ہے۔ 9 ربیع الاول سوموار والا دن، دوشنبہ یعنی پیر والا دن، صبح دا سہانا جا منظر میرے نبی جناب آمنہ دی گودی اندر 22 اپریل 571 عیسوی نو میرے پیارے نبی نے اکھاں کھولیاں۔ ربیع الاول 9 تاریخ سوموار والا دن میرے پیارے نبی جناب آمنہ دے گھر اندر جناب آمنہ دی گودی اندر حضرت نے اکھاں کھولیاں۔ پیارے نبی دی ولادت بسعادت ہوئی ہے۔ حضرت علامہ قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ اپنی رحمت للعالمین سیرت النبی دی کتاب اندر اوہی تے درج فرما دے نے کہندے نے ایک اس طریقے نال یعنی فلکیات دے ماہر محمود بادشاہ فلکی او دی تحقیق ہے انہیں ریاضی دے حساب نال حساب لگاندے ہوئے دسیا انہیں دسیا 571 عیسوی نو 9 ربیع الاول سوموار والا دن یہ 12 ربیع الاول نو آندا ہی نہیں ہے۔ آج تک انہاں دی تحقیق دے سامنے ساریاں زباناں گونگنے اس قدر پیٹن تحقیق ہے صحیح روایت بھی ہوئی ملتی ہے۔ الغرض میرے تواڈے پیارے محبوب نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت بازادت ہوئی نا اے دے اندر ابن سعد دا بیان ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی والدہ بیان کر دیا نے ابن سعد دی روایت ہے آپ دی والدہ جناب آمنہ بیان کر دیا نے کہندیاں نے پیارے بیٹے محمد دی ولادت ہوئی تو میرے جسم وچوں نور نکلیا جے دے نال ملک شام دے محلات روشن ہو گئے۔ سبحان اللہ۔ اور بعض واقعات نبوت دے پیش خیمے دے طور تے ظہور پذیر ہوئے یعنی منظر عام تے آئے نا اور جناب اسی طرح ایوان کسرا دے 14 کنگرے گر گئے، مجوسیاں دا آتش کدا ٹھنڈا ہو گیا، بحیرہ خشک ہو کر کے رہ گیا اور اے دے گرجے منہدم ہو کر کے رہ گئے۔ گو اے روایتاں سند دے اعتبار نال کمزوری دی طرف جاندیاں نے لیکن ان حالات اور واقعات نے یہ بات ثابت کی ہے وہ وقت آیا جدوں اللہ دی ہی پرستش ہونے لگ گئی، یہ سارے معبودان باطلا والے مرکز مک گئے، ایک کوئی مرکز اللہ دی عبادت والا قائم رہا ہے۔ میرے پیارے نبی دے آن نال اللہ نے رحمتاں نازل فرمائیاں، ویسے تے نبی دی آمد رحمت ہی ہویا کر دیے۔ قرآن بھی کہندا ہے فَبِمَا رحمت من اللہ اے اللہ دی طرف رحمتاں میرے تواڈے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جناب آمنہ دی گودی اندر اس ویلے عبد المطلب کعبۃ اللہ دا طواف کر رہے سن۔ آ کے خوشخبری دین والے نے دسیا دادے عبد المطلب نو دسیا کہ دادا محمد دے دادا جی خوش ہو جاؤ اللہ نے تواڈے بیٹے دی ہری فرما چھڑیے، فوت ہو جان والے بیٹے دے گھر اندر اللہ کریم نے بیٹا عطا فرمایا ہے۔ اللہ انہاں نو بچے دیاں اپنے پوتے دیاں خوشخبریاں ملیاں، دوڑے گئے اپنے پوتے نو ہتھاں تے اٹھا لیندے نے، اٹھانے دے بعد سدھے بیت اللہ اندر لے کے آ گئے، بیت اللہ دے قریب آ کے دعا فرمائی، دعا کیتی اللہ دا شکریہ
ادا کیتا ہے اور پیارے پاک نبی دا نام محمد تجویز فرمایا گیا، پیارے نبی دا نام تجویز کیتا گیا تے محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم۔ ادھر اتھوں تک بات ہوئی، ادھر ایک سویرے سویر منہ نیرے یہودی گلیاں دا چکر لگاندا پھردا ہے، ایک یہودی گلیاں اندر دوڑے ہی پھر رہا ہے، آوازاں دیندا پھردا ہے، کہندا لوگو میریاں کتاباں دسدیاں نے مکے دے شہر اندر قریش خاندان اندر ایک بچہ پیدا ہوئے گا، مینوں دسو اج بچہ کوئی پیدا ہویا ہے کہ نہیں؟ لوگاں نے دسیا عبد المطلب نو اللہ نے پوتا عطا فرمایا ہے۔ سردار عبد المطلب دے گھر اندر ایک نواں اللہ دی طرفوں بیٹا آیا ہے، سبحان اللہ۔ اتنی بات لوگاں نے دس دوڑیا گیا، اس ویلے جا کے سردار عبد المطلب دا دروازہ کھٹکھٹا دیندا ہے۔ جدوں سردار عبد المطلب باہر آئے پوچھدا ہے سردار جی مینوں پتہ چلیا ہے تانوں اللہ نے بیٹا عطا فرمایا ہے؟ کہندے نے جی جی اللہ نے مینوں پوتا عطا فرمایا ہے۔ اس ویلے فوراً یہودی اتنا سوال کردا ہے حضرت دے چہرے بننے ویکھن واسطے، کہندا ہے مینوں تسی دکھا سکدے ہو اپنے پوتے نو او دا دیدار کروا سکدے ہو؟ سردار کہندے نے کیوں نہیں، اے دے اندر کیڑا مذائقہ ہے؟ اندر گئے، جا کے پیارے نبی نو اپنے ہتھاں تے اٹھا کے لے آئے۔ جو ہی اس یہودی دے سامنے آپ دے چہرے تو پلہ ہٹایا، یہودی تے جناب ویدا ہی رہ گیا، ایدیاں نظراں جم جاندیاں نے، بڑا حیرانی نال ویکھدا ہے، ویدیاں سوال کرن لگ جاندا ہے، کہندا سردار جی ایدا نام کی رکھو گے؟ سردار کہندا یہودیا تو آپ ہی بول کے دس اے ہو جے چہرے والے دا نام بھلا محمد ہونا چاہیدا ہے کہ نہیں؟ سبحان اللہ۔ پیارے نبی دی عظمت ویکھنا، میرے نبی دی حضور دی مکی زندگی دا دوسرا خطبہ ہو رہا ہے۔ پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت دا نام سن کے یہودی آکھدا ہے، کہندا سردار عبد المطلب جی اے نام کدی سنیا نہیں، اے نام بالکل نواں ہے، اج تک سننے اندر نہیں آیا۔ سردار کہندے نے یہودیا دس ایہو جا چہرہ کدی ویکھیا ہی؟ انہیں کہا یہ بھی حقیقت بات ہے کہ وہ جا سونا چہرہ تے اج تک ویکھیا ہی کوئی نہیں۔ کہنے لگے جے چہرہ نہیں نہ ویکھیا، یہ چہرہ نواں ہے تے دا نام بھی نواں ہی ہے۔ سبحان اللہ۔ محمد صلی اللہ علیہ وسلم یہ کی مطلب بنتا ہے؟ محمد دا معنی کی بنتا ہے کہ جیڑا اللہ اکبر اللہ سارے جگ دیاں تعریفاں دا مرکز تے بیور ہوئے، سارا جگ ہی او دیاں تعریفاں کرے۔ اللہ او دا نام کی ہوندا ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ تے جیڑا سارے جگ نالوں اپنے رب دیاں بہتیاں تعریفاں کرے انہوں کی کہندے نے؟ احمد۔ او دا نام کی؟ احمد۔ پیارے نبی دا نام محمد ہے اور احمد ہے۔ سبحان اللہ۔ ہن نام پیارے نبی دا رکھ دیتا گیا۔ اے یہودی کہندا ہے دا مطلب ہے تسی دا نام محمد ہی رکھو گے؟ ہاں سردار کہندا اور کوئی نام ایہو جے چہرے نو جڑدا تے ڈھکدا ہی نہیں ہے، نام پھبدا ہے تے محمد ہی پھبدا ہے صلی اللہ علیہ وسلم۔ پھر کیوں نہ تہاڈی مسجد دا دنا جا طالب علم مرزا لاوے کہ نام محمد لوکو کیڈا پیارا، تے جد کوئی منہ علاوے ایک لب دوجے لب دے تائیں او گھٹ گھٹ جفیاں پاوے، جے نہیں اعتبار محمد آکھے تے ازماوے، جے نہیں اعتبار محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم، جے نہیں اعتبار محمد آکھے تے ازماوے صلی
सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सिफत ना कीती जावे। हुण यहूदी अगला सवाल करदा है, कहंदा मैनू दसो एदा बाप फौत हो चुकिया या जिंदा है? दसिया गया बाप फौत हो चुकिया है। मां दे बारे अंदर पूछया गया, वालदा सलाम दसिया गईयां, वालदा दी सलामती दी इतला दी गई। कहंदा इहदे अब्बे दा नाम की सी? फौरन जवाब अंदर दसिया जांदा है, नाम अब्दुल्ला। इन्हां दे वालिद दा नाम अब्दुल्ला। प्यारे नबी दी मुहम्मद दी वालिदा दा नाम पूछया गया, जनाब आमना दसिया गया है। इतनियां गल्लां सुनने दे बाद, सवालो जवाब होने दे बाद यहूदी ने इन्हां गल्लां दे जवाब ले। एदी अचानक चीख निकल गई। गैबाना तौर ते यहूदियां नू मुखातब करके कहंदा है, या वैलुल लिबनी इस्राईल, ओ यहूदियो वैल तुहाडे ते कद खराजत नबुवा, अफसोस तुहाडे ते तुहाडे चो नबूवत निकल गई। कुरैशी नंबर ले गए, नबूवत तुहाडे चो निकल गई, कुरैशी नंबर ले जा चुके ने। इतनी बात इसने कहने दे बाद एक और रिमार्क्स बयान कीता, कहंदा लोगो एक वक्त हो जाएगा इस बच्चे दियां अजमतां दे फुरेरे मशरक और मगरब दे किनारियां तक लहराए जाणगे। यहूदी ने बात कही। मैं कहना फिर भी यहूदी तासब नाल बात करदा है, इन्हें डंडी मारी है। असल बात मशरक और मगरब दे किनारे ही नहीं, शुमालो जनूब ही नहीं, बल्कि अल्लाह ने मेरे मुहम्मद दियां अजमतां दे फुरेरे आसमाना पार बुलंद कर छड़े। प्यारे नबी दुनिया ते आए, मेरे नबी दा आना भी बेमिसाल, हजरत दा दुनिया तो जाना भी बेमिसाल। मेरे नबी आम शख्सियत नहीं, नबियां दे भी इमाम ने। मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद, हजूर दी अजमत ते शाना। इधर वेखना इत्थे मैं जो अपनी बात की थी दे ते दलाइल एक दो अर्ज कर देवां। अल्लाह तबारक व तआला ने मिराज करवाए, अपने दूसरे नबियां नू भी मिराज करवाए। हजरत यूनुस नू मिराज होया मछली दे पेट अंदर, हजरत यूसुफ नू मिराज होया चाहे किनान अंदर, किनान दे खूह अंदर। हजरत प्यारे इब्राहिम नू मिराज होवे ते चिखा अंदर, यानी बलदी होई चिखा अंदर हजरत इब्राहिम खलीलुल्लाह नू मिराज होवे, हजरत मूसा नू मिराज होवे कोहे तूर ते होवे। जदों हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम नू मिराज होवे, अल्लाह करीम फरमावे, आ मेरे सोने मूसा कोहे तूर ते आ जा। मगर आन लगे हजरत मूसा अलैहिस्सलाम, अल्लाह ने फरमाया फखला अलैक, सोनियो जोड़े उतार के आया जे, तुसी मुकद्दस वादी अंदर मौजूद हो। लेकिन जदों वारियां आईयां आमना दे लाल दियां, अरब दे दुर्रे यतीम दियां, अल्लाह ने भला आख्या फखला नालैक नहीं किया। एदा की मतलब बढ़ता है? अल्लाह दसना चाहता है सोनियो आ जाओ सत्ता फलकां पार, आ जाओ सने जोड़े आ जाओ। प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अजमत सारे नबियां नू मिराज होया। जिन जिन अंबिया नू अल्लाह ने जिस तरीके नाल मिराज दी, इस जनाब दौलत नाल माला माल फरमाया, इस शरफ नाल मुशर्रफ फरमाया। सुभान अल्लाह, अल्लाह करीम ने सारे नबियां ते इनाम फरमाया। लेकिन याद रखो इत्थे जितने नबियां नू मिराज भावें किसे नू मछली दे पेट अंदर होवे, किसे नू अग दी चिखा अंदर होवे, किसे नू खूह अंदर मिराज होवे, जनाब किसे नू कोहे तूर ते मिराज होवे, लेकिन याद रखो अल्लाह सारियां नू फासले दे एतबार नाल इक्को जिहा, फासले दे एतबार नाल अल्लाह सारियां नू इक्को जिहा। कुरान इत्थे दलालत करदा है, दलील मौजूद है। अल्लाह ने फरमाया वा नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद,
اللہ فرماندا ہے میں شارگ نالوں وی نیڑے، اللہ ساریاں نو اکو جہا، پھر اپنے پیارے نبی نو، نبیاں دے امام نو آسمانہ پار کیوں بلا کے معراج کروایا؟ اللہ چاہندا بیت اللہ اندر معراج ہو سکدا سی، اللہ چاہندا جس حجرے اندر اللہ دی وحی اتردی رہی، حضرت حجرہ عائشہ دے حجرہ صدیقہ اندر، حضرت عائشہ دے حجرہ مبارکہ اندر اللہ پیارے نبی نو معراج کرواندا، حجرہ صدیقہ اندر سونے نبی نو معراج ہو جاندا، اللہ چاہندا بیت المقدس اندر پیارے نبی نو معراج کروا لیندا، لیکن اے دا کی فلسفہ، اے دے اندر حکمت کیڑی موجود ہے؟ اللہ نے پیارے نبی نو معراج کروایا، پہلا آسمان میرے نبی پار کر گئے، حضرت دوسرے آسمان تو بھی بلند چلے گئے، میرے نبی تیسرا آسمان بھی عبور فرما گئے، چوتھا آسمان عبور فرمایا، حضرت نے پنجویں آسمان نو بھی میرے پیارے نبی نے عبور فرمایا، حضرت چھواں آسمان بھی پار کر گئے، حتیٰ کہ میرے نبی ستواں آسمان بھی پار کر گئے۔ کتھوں تک میرے نبی پہنچے؟ اللہ دا قرآن سنیا جے ایمان تازہ ہوئے، اللہ فرمایا وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى عَلَّمَهُ شَدِيدُ الْقُوَى ذُو مِرَّةٍ فَاسْتَوَى وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَى ثُمَّ دَنَا فَتَدَلَّى فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَى فَأَوْحَى إِلَى عَبْدِهِ مَا أَوْحَى مَا يُوحَى فَأَوْحَى إِلَى عَبْدِهِ مَا أَوْحَى۔ اللہ نے میرے نبی والوں تھے وہی فرمائے، کیڑی جگہ تے؟ عند سدرۃ المنتہی عندها جنت الماء۔ اللہ میرے نبی نو اتھوں تک لے گیا، نبیاں دے امام نو اللہ اتھوں تک لے گیا جے عند سدرۃ المنتہی۔ سدرۃ المنتہا اس بیری دا ایک دا نا ہے، اس بیری نو اللہ نے حد مقرر فرمائیے کہ تھلے والیاں مخلوقاں او دے تو اگے نہیں جا سکدیاں، اتلیاں مخلوقاں او دے تو تھلے نہیں آ سکدیاں۔ اس جگہ تے اللہ نے فرمایا عند جنت الماوى، جہدے کول اللہ دی جنت ماوا جنت الفردوس، اللہ دی او جنت موجود ہے نا، اتھوں تک پیارے نبی نو اللہ سونا لے گیا۔ اللہ نے دسیا لوگو ادھر ویکھ لو میرے محبوب دی عظمت، میرے نبیاں دے امام دی شان، میرے نبی دے جوڑیاں دے تھلے 7 زمیناں 7 آسمان 14 طبق میرے محمد دے جوڑیاں دے تھلے، میرا محمد سارے کولو اتے تے میں خدا کولو تھلے۔ عند سدرۃ المنتہا قرآن اسی لینا ہے، یہ نہیں کہ اتھوں اگے پہنچا کے اللہ دے عرش تو بھی گاں ودا کے رب نال جفیاں پوا کے تے بس اے دس دینا کہ جناب نبی خدا ہی سی، خدا مصطفیٰ ہی سی، اے او سی تے او اے سی تے اللہ ہی جانے کون بچا رہے، اللہ ہی جانے۔ او تے بیچارہ نا جی پانڈ مراسی جنوں عربی اندر قوال بول دے نے، قوال دا معنی بندا ہے بہت وڈا زمانے دا بکواسی، اونے شراب دے دھت نشے اندر بکواس کیتا، ہاں جی بکواس کر دیا ہویا کہندا کیے، کہندا ایک ویری اللہ نے آکھیا اوے جبریلہ، تے جبریل کہندا گو جی او رب جلیلہ، او میں آکھیا مراسیہ ملنگا زلیلہ، اور رب نال انجدہ کلام کریدا ہے، ایڈی بے ادبی ایڈی گستاخی۔ اکھے اللہ نے آکھیا جا پتہ کر کے آ میرا محمد زمین تے کی کردا بیٹھا ہے۔ اکھے جبریل ٹور آیا، آ کے ویکھدا ہے تے حضور پگڑی بن رہے سن، آسماناں تے دسن ٹر گیا، اوتھے بھی ایہو جہا روح بھی نظر آ رہے ہیں، ایہو جے بھیس اندر، اوتھے بھی حضرت انج معلوم ہوندا ہے پگڑی بن رہے نے، کہندے نے
میں بھول نہ گیا ہوا دوبارہ پھر زمین تے ٹر آیا حضرت نو ویکھیا حضور پگڑی مبارک بن رہے سن آسماناں تے ٹر گیا اوتھے بھی پگڑی بن رہے سن جے زمین تے آوے تے پگڑی دے دو وال نظر آن آسماناں تے جاوے تے پگڑی دے دو وال نظر آن پھر زمین تے آوے تے پگڑی دے تین وال آسماناں تے جاوے تے پگڑی دے تین وال حیران ہی ہو گیا ہاں جی آخر 7 چکر لا کے آسماناں والے دے سامنے کہندا ہاتھ بن کے کھڑا ہو گیا کہندا میں اتے آنا تے تو پگڑی بن رہا ہننا ہے تھلے جانا تے تو پگڑی بن رہا ہننا ہے مینوں سمجھ نہیں آندی تو او اے کہ او تو اے جناب مینوں اس بات دی سمجھ نہیں آئی کہ اللہ نے آکھیا چپ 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 جبریلا اے میم والے کنڈ نو نہ کھولی میں او آتے او میں آتے اللہ ہی جانے کون بچا لے یہ تے ایک بکواسی نے بکواس کر کے نا ہاں جی انہیں شراب دے نشے اندر جویں ساڈی زبان اندر کہندے نے نا انہیں روڑی ماری بونگی ماری نکمے نے تے اے میرا ویر بھولا تے سادہ جہا کیڈی سادگی ہے دی میں تے حیران ہاں اے دی سادگی تو بھی قربان جائیے کہ ایک بکواسی بکواس کردا ہے شراب پی کے ملنگ تے اے میرا ویر اونوں عقیدہ بنا لیندا ہے ویر اے نہیں نبی دی شان کہ پیارے نبی نو خدا سمجھا جائے اے نہیں نبی دی شان وہی جو مستوی عرش تھا خدا ہو کر اتر پڑا مدینے میں مصطفیٰ ہو کر بلکہ نبی دی عظمت یہ ہے کہ نبی نو اللہ نے اتنا بلند فرمایا رب دا قرآن گواہیاں دیندا ہے عند سدرۃ المنتہا اوتھوں تک نبی سونے گئے ایسے واسطے تے اسی عرض کرنے ہیں نا کہ خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد کہ پھر کہہ دو گج کے کہہ دو صلی اللہ علیہ وسلم الغرض میں دسنا چاہنا میرے نبی دیاں عظمتاں صرف مشرق و مغرب دے کناریاں تک ہی نہیں یہودی ڈنڈی مار کے بات کر گیا میرے نبی دی عظمت اتنی بلند ہے اللہ نے 14 طبق میرے محمد دے جوڑیاں دے تھلے رکھے نے اللہ نے میرے نبی نو اللہ تو اونچا کیتا کتھوں تک میں قرآن سنایا ہے عند سدرۃ المنتہا عندہا جنت الماوى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى والضحى اللہ نے تشبیہ دیتی ہے سورج دے اس ویلے نو جنوں چاشت دا وقت بول دے نے چاشت دا وقت سورج دے اس ویلے نو آکھیا جاندا ہے جدوں دی پیلی دھوپ ختم ہو جائے مکمل روشنی نال سورج طلوع ہو جائے اے دے بعد اے دی روشنی گھٹ دی نہیں بلکہ بدی چلی جاندی ہے ساری دنیا مل جائے سورج دی روشنی نو اس ویلے گھٹا کوئی نہیں سکدا اسی طرح اللہ نے فرمایا میرے سونے محبوب تیری رسالت نو سورج دے اس وقت نال تشبیہ دے کے میں قسم کھادی ہے واہ قسمی ہے والضحیٰ سورج دے اس وقت دی قسم کی مطلب سونیا تیری نبوت اتنی بلند ہو چکی ہے اے دیاں پیڑیاں دھوپاں ہن ختم ہو چکیاں نے ہن روشنی واضح ہو چکی ہے اے قیامت تک واسطے روشنی نبوت والی پھیلتی چلی جائے گی اے نور پھیلتا چلا جائے گا پوری کائنات مل کے انہوں گھٹا کوئی نہیں سکتا انہوں مٹا کوئی نہیں سکتا اللہ اکبر اللہ پیارے نبی دی عظمت جی میں عرض کر رہا ادھر تے بات اتھوں تک جی پیارے نبی 9 ربیع الاول ربیع دا مہینہ سبحان اللہ ربیع الاول ربیع دا مہینہ اور اتفاق نال موسم بھی بہار اللہ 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 کسی نے کیا خوب آکھیا ہے کئی گھنٹیاں دا واس ایک کوئی شعر اندر عربی دے شعر اندر سمیٹ کے رکھ دیتا
کہندے نے ربیع فی ربیع فی ربیع ربیع فی ربیع ربیع نور فوق نور فوق نور. پہلے ربی تو مراد پیارے نبی دا چہرہ مبارک جناب چہرے دی بہار ہے. دوسرے ربی تو مراد موسم ربی یعنی موسم بہار ہے. تیسرے ربی تو مراد ربیع الاول دا مہینہ. سبحان اللہ. ربیع فی ربیع فی ربیع ونور فوق نور فوق نور. پہلے نور تو مراد پہلی روشنی تو مراد میرے نبی دے چہرے والا نور. دوسرے نور تو مراد موسم ربیع والا موسم بہار والا نور ہے نا او دی روشنی. اور تیسرے ربیع تو مراد ماہ ربیع ربیع الاول دا مہینہ ہے. ایسے کر کے تے آکھ دین ربیع فی ربیع فی ربیع ونور فوق نور فوق نور. الغرض میرے نبی بہار دے موسم اندر سبحان اللہ ربیع اور بہار دے ربیع الاول دے مہینے اندر میرے نبی دے چہرے دیاں میرے نبی دیاں ولادت والیاں اللہ نے ربیع دے مہینے اندر بہاراں نازل فرمائیاں. اللہ نے نور نبوت نو گلایا ہے. ہن پیارے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ جناب آمنہ دودھ پلاندیاں نے. آمنہ تو بعد سب تو پہلے دودھ پلانے والی ابو لہب دی لونڈی سویبہ نامی نے دودھ پلایا. سویبہ او لونڈی ہے جن نے اس تو پہلے میرے نبی دے جناب چچا حضرت حمزہ نو بھی دودھ پلایا. اے دے بعد جناب پھر سلمہ ابو سلمہ بن عبد الاسد مخزومی نو بھی دودھ پلایا. یعنی میرے نبی دے چچا حضرت حمزہ رضائی اعتبار نال دودھ دے اعتبار نال حضور دے بھائی بھی لگے نے. اللہ اکبر. اللہ پیارے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پھر اسی طرح رب دے رواج دے مطابق حضور نو دیہاتی ماحول اندر بھیجیا جانا سی نا. دائیاں آندیاں بدوی علاقیاں چو دیہاتی علاقیاں وچوں جنگلی علاقیاں وچوں دائیاں آ کے شہراں چو بچیاں نو لے کر چلیاں جاندیاں انہاں دی پرورش کردیاں دودھ پلاندیاں انہاں نو معاوضہ ملیا کردا سی. بچے دے وراثا دی طرفوں انہاں دا گزران اللہ نے معاشی طور تے بنایا ہویا. ہن دائیاں آ رہیاں نے آ کے اپنے اپنے بچے ملار رہیاں نے. ہن بچے ساریاں دائیاں نو مل جاندے نے. حلیمہ سعدیہ دا بیان ہے میں غریب بڑے جے گھرانے دی عورت 61 سالی دی وجہ کر کے الرحیق المختوم والے مولانا صفی الرحمان مبارک پوری بھی لکھ دے نے. انہاں کو ایک اونٹنی بھی موجود ہے مگر جے دے تھان اندر دودھ خشک ہو چکی ہے دودھ نہیں دیندی. ایک خچر بھی کمزور جی موجود ہے. اے ہن سواری کمزور تے چلدیاں رستے اندر دیر ہو جاندی ہے. انہاں دے مکہ مکرمہ اندر پہنچنے تو قافلہ سارا ہی تنگ آ گیا ہے. انہاں دے پیچھے رہنے تو پہلے دائیاں جا کے بچے لے لیندیاں نے. ساریاں دائیاں نو بچے مل گئے. جدوں نبی دا نام سندیاں سن اللہ اللہ محمد دے بارے اندر ایک بچہ ہے آمنہ دا بیٹا وہ یتیم ہے او دا باپ فوت ہو چکے ہے. دائیاں ادھر منہ نہیں کردیاں سن دوروں ہی چھڑ کے چلیاں جاندیاں سن. اما جان حلیمہ دے مقدر اللہ جگائے انہاں نو بچہ مل کوئی نہ سکیا. جا کے ویدیاں نے اپنے شوہر جناب حارث کولو اجازت لین آ جاندیاں نے. کہندیاں نے میرے شوہر میرے سرتاج حارث مینوں اجازت فرماؤ میں یتیم بچہ لے آواں. ہے تے یتیم مگر بڑا سونا بڑا خوبصورت ہے. او دے چہرے بننے ویکھیاں تے بھوکاں ہی لے جاندیاں نے بھوکاں اتر جاندیاں نے. اے ہو جا سونا چہرہ ہے تے بڑا ہی مقدراں والا ہیں جی رونقاں ہی آ جاندیاں نے. او دے چہرے بننے ویکھیاں ایڈا پیارا بچہ ہے تے جے مینوں اجازت فرماؤ تے میں لے آواں. کہندے نے شاید اللہ اس یتیم دی وجہ کر کے سانوں بھاگ لا دے
شاید اللہ اس یتیم دی وجہ کر کے او دی تربیت کرنے نال ہاں جی او دی پرورش کرنے نال شاید اللہ سونا ساڑے دن پھیر دے وے ساڑے دن اللہ لوٹا چھڑے اے اللہ دیاں رحمتاں نازل ہو جان لہذا اس بچے نو جا کے لے آ ہن جلدی نال جاندیاں نے حلیمہ سعدیہ بچہ لے کے جدو ٹرن لگ دیاں نے آمنہ جدا کر دیا ہویا اپنے بیٹے نو بار بار چمدیاں نے کدی پشانی نو چمدیاں کدی رخساراں تے بوسے کدی گلابی گلابی ہونٹاں تے بوسے دیندیاں نے کدی آپ دیاں نازنین ہتھیلیاں نو چمدیاں نے نالے کہندیاں نے نی حلیمہ میرا بچہ یتیم ہے یتیم دا خیال رکھیں گی اللہ تیرے نال خوش ہوئے گا اللہ راضی ہوئے گا انہوں تکلیف نہ آن دیں ایدیاں حفاظتاں کرنیاں نے اما حلیمہ بھی جوئی پیارے نبی نو اٹھا کے خیمے اندر لے آندیاں نے اپنے شوہر دے قریب بہ کے پردہ کر کے اپنے بیٹے محمد نو چھاتی نہ لاندیاں نے ماں حلیمہ دا بیان ہے میری چھاتی دودھ ہو گئی جڑی چھاتی اندر دودھ خشک ہو چکیا سی سکے ٹکڑے چبا کے پانی پی کے گزارا کیتا جاندا سی بیٹے عبداللہ نو ہی رج دودھ نہیں ملدا سی ہن چھاتی دودھ نال بھر جاندی ہے حضور نے ادھا حصہ یعنی سجا پاسا میرے نبی نے ماں دے سینے وچوں ماں دی چھاتی وچوں دودھ دا پیتا اور کھبا حصہ اپنے بھائی عبداللہ واسطے چھڑ دیتا نبی سونے دی سیرت سننے والے ہو پیارے نبی دی مکی زندگی دا دوسرا خطبہ شروع ہے نا سنو ذرا توجہ نال جم کر کے حضور نے درس دیتا ہے حضور نے سبق پڑھایا ہے کہ نبی آیا جے ماں دی گودی اندر عظیم سبق پڑھا کر کے گیا نبی نے سبق دیتا حضور نے درس دیتا کہ مسلمانوں بھائی دا حق کھائی دا نہیں بھائی دا حق بھائی تک پہنچائی دا ہے بھائی دا حق کھائی دا اے نبی سونے نے درس دیتا ہے سبحان اللہ الغرض میرے پیارے نبی نو لے کے پیچھے بہ جاندیاں نے ہن ڈاچی اٹھن دا نا نہیں ہو لیندی چھمکا ماردا ہے ہارسے نو اٹھانا چاہندا ہے بڑا حیران ہے کہندا ڈاچی ضدی کدی نظر نہیں آئی کمزور ضرور ہے اڑیل نہیں ہے اج تک کدی اڑی نہیں کیتی کدی انہیں ضد نہیں کیتی کہندے نے عجب معاملہ بن گیا ہے بچہ میرے ول کرے نا حضرت نو اپنے ایویں ہتھاں تے اٹھا کے اگے کر دینے تے ڈاچی اٹھ کے جلدی نال چھالا مار دی ہوئی دوڑ پیندی ہے حیران ہی ہو کے کہندا ہے نی حلیمہ انج لگدا ہے جویں اے بچہ تے سردار بنے گا اے دے اندر اوصاف سرداراں والے نے اجے تک حارث نو پتہ نہیں کہ حارث جڑا تیرا رضائی پتر بیٹا محمد بن چکیا ہے نا یہ تے نبیوں دا بھی امام بنے گا اجے تک پتہ نہیں انہوں اس بات دا صرف عام انہیں کیا سرداراں والے دے اندر اوصاف موجود نے سردار بنے گا الغرض حلیمہ کہندیاں نے ان ڈاچی دوڑ دی جا رہی ہے میں اپنے بیٹے محمد نو گودی اندر لے رہا ہے کہ جناب ایویں سواری میری پہلے چلن والیاں سواریاں نو ایویں جناب پیچھے چھڑ دی جا رہی ہے جو ہی قریب تو گزر دی ہے عورتاں آواز دے کے کہندیاں پہلے چلن والیاں دائیاں جڑیاں ہن پیچھے رہندیاں جاندیاں نے آواز دے نے نی حلیمہ اوندیاں تنگ بڑا کیتا اوندیاں تینوں نال رڑانا مشکل سی ہن کی گل بن گئی ہے پچھوں چلی ہے تے اگے نکل دی جا رہی ہے کیا سواری تبدیل کر لئی ہو اما جان حلیمہ جواب دیندیاں سن نہیں سواری اوے مگر سوار تبدیل ہے سواری اوے مگر سوار تبدیل ہے اللہ کریم نے برکتاں نازل فرمائیاں الغرض ایویں دوڑ دی جا رہی اونٹنی ادھروں پچھوں دائیاں دور رہن والیاں آواز دیندیاں نے کہندیاں نے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے سانو دس
दस नी हलीमा डाची क्यों नहीं रुकदी, जिवें रोकदी है जिवें रोकनी है उवें जांदी पैर पुटदी। सानू दस नी हलीमा, सानू दस नी हलीमा डाची क्यों नहीं रुकदी, जिवें रोकनी है उवें जांदी पैर पुटदी। केड़ी चीज जेड़ी साथों तू छुपाई जानी है, क्यों इन्नी तेज डाची नू दुड़ाई जानी है। केड़ी दुनिया दी दौलत कमाई जानी है, क्यों इन्नी तेज डाची नू दुड़ाई जानी है। अम्मा जान हलीमा दा जवाब सुनिया जे, कहदियां ने जिन्नू छड़िया तुसां ने यतीम जान के, मैं ते चुक लिया दिलां दा हकीम जान के, मैं ते चुक लिया दिलां दा हकीम जान के। चन आमला दा झोली विच पाई जानिया, ताइयों इन्नी तेज डाची नू दुड़ाई जानिया। पूरी दुनिया दी दौलत कमाई जानिया, ताइयों इन्नी तेज डाची नू दुड़ाई जानिया। औरतां फिर कहदियां ने मुकालमे दी शक्ल गुफ्तगू अख्तियार कर गई। औरतां कहदियां ओ जरा ठहर जाली, मुखड़ा दिखाई जावी नी, साडी सुती होई किस्मत जगाई जावी नी। ओ जरा ठहर जा, ओ जरा ठहर जानी, मुखड़ा दिखाई जावी नी, साडी सुती होई किस्मत जगाई जावी नी। केड़ी चीज जड़ी साथों तू लुकाई जानी है, क्यों इन्नी तेज डाची नू दुड़ाई जानी है। अम्मा जान कहदियां चन आमला दा झोली विच पाई जानिया, ताइयों इन्नी तेज डाची नू दुड़ाई जानिया। मेरे नबी हजरत हलीमा सादिया दे घर अंदर चले गए, बरकत नादल हो गई। जिधर जिन्नू मिट्टी नू हाथ लांदे ने मिट्टी सोना बनती चली जाती है। जिधर प्यारे नबी बकरियां लैके जाते ने, बकरियां रज के आदियां ने, थण भरे होंदे ने दुधां दे, हर पासे अल्लाह दी रहमतां नादल हो गई। हुण नबी नू गोदी अंदर जाके जा रही है हलीमा। इस मंजर नू किसे अल्लाह वाले इंज भी बयान कीता है, खूब बयान कीता है, कमालां कर छड़ियां। कहंदे ने भाग जाग पहने पिछे पिछे आण वाली है, भाग जाग पहले सब तो पिछे आण वाली है। तू ते रब दियां रहमतां नू लुटिया, तू ते रब दियां रहमतां नू लुटिया, दाइयां सारियां दा मान दरोड़ सुटिया। नबी नू गोदी जान वाली है, भाग जाग पहले सब तो पिछे आण वाली है। अरशां उत्ते सादिया नू देण पै मुबारकां, अरशां उत्ते सादिया नू देण पै मुबारकां। आखिरी रसूल दियां होइयां तैनू ज़ियारतां। इस हाशमी घराने दे यतीम नू, इस हाशमी घराने दे यतीम नू, तोड़ों भेजे होए दिलां दे हकीम नू नी गले नाल लान वाली है। भाग जाग पहले सब तो पिछे आण वाली है, भाग जाग पहले सब तो पिछे आण वाली है। मुड़ गई ज़ईफ़ी आया मौसम बहारे, मुड़ गई ज़ईफ़ी आया मौसम बहार है। हुण हाशमी दे हत्थां विच डाची दी मुहार है। हुण मुड़ गई ज़ईफ़ी आया मौसम बहार है। हुण हाशमी हाशमी दे हत्थां अंदर, हाशमी दे हत्थां विच डाची दी मुहार है। दाइयां सारियां नू किस घट जावना, दाइयां सारियां नू इस घट जावना। जदों हाशमी मुहारा नू हलावना, नी एवें घबराण वाली है। भाग जाग पहने सब तो पिछे आण वाली है। याद रखी रोज दी सलामी तैनू मिल गई, कमली वाले आका दी गुलामी तैनू मिल गई। तेरे नाल नाल हुरा पईयां जांदियां, तेरे नाल नाल प्यारे नबी ने फरमाया मैं दो ज़बियां दा बेटा हाँ। इस करके ते अल्लाह दे नबी दा फरमान है ना। अल गरज बात नू इख्तिसार ना लगे बताइए, जनाबे अब्दुल्ला दी शादी आमना बिनते वहाब नाल होई है। अब्दुल्ला सफर दे दौरान किसे सफर दे जांदे होया शादी तो कुछ अरसा बाद 25 साल दी उम्र अंदर सफर ते जांदे होया इंतकाल कर जांदे ने। इधरों जनाबे अब्दुल्ला दी वफात तो बाद कुछ माह बाद ये प्यारे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु